چلیے او بھابیاں دی اذان اے دا کیڑا ادب ہے، اے تے سور دے سور ہیں۔ اج مولویاں دی یہ حالت ہے، اللہ دی قسم ہے بڑا افسوس لگدا ہے کہ یہ مولوی خدا دے دین نو تماشا بنا رہے ہیں اور ملک دی عوام نو کیڑی سمت لے کے جاونا چاہتے ہیں۔ کوئی خوف خدا نہیں، سٹیج تے بیٹھے ہوندے معلوم ہوندا بے دین دا ٹھیکیدار اس تو وڈا ہور آزان سن کے آزان اچ کلمے کہندے نے، بولو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، ایک دی تعریف ہو دی بھئی اشہدو اللہ الہ، یہ تعریف کہندی ہوندی بھئی، یہ جڑی اگو گواہی پہ دیندا اشہدو ان محمد الرسول اللہ، یہ محمد الرسول اللہ دی کھلا شہادت دیندا ہے۔ حیا علی الصلاۃ حیا علی الفلاح، یہ سارے احکامات تے الفاظ اے مؤذن نو کہے سکھائے ہیں، اے محمد دی شریعت نے سکھائے ہیں۔ وہ انجے ہے کہ نہیں؟ تے جیڑا بندہ آکھے جو نہیں اینو دفع کرو، اے وہابیاں سوراں دی اذان ہے۔ لا حول ولا قوت الا باللہ، اے کے میسج دیتا ہے؟ آج اگر او وہابیاں نو آدا ہے سور دے سور ہیں، کل وہابی جو آکھنے لنگڑا سور دا سور ہے تو ود کے بڑھ سی۔ اختلاف پونے کے نہیں پونا، لڑائی پونی کے نہیں پونی، اور پونی ہے نا، ایک دوے نو بیٹھا سور آتا ہے، او نو بیٹھا سور آتا ہے، تو سبب یہ مولوی بنے ہے نا۔ اس واسطے مولوی بندہ جڑا سٹیج تے بیٹھا ہوندا ہے، او کنجر دے سٹیج تے نہیں بیٹھا ہے، محمد دے ممبر تے بیٹھا ہے، ممبر رسول تے بہ کے اللہ دے الفاظ تے احکامات تے آزان نو بھوکر والا کنجر ہی ہو سکتا ہے، محمد دا عاشق نہیں ہو سکتا۔ یہ عوام نو کیا میسج دینا چاہتے ہو کہ وہابیاں دی اذان ہو رہے تے سنیاں دی اذان؟ مسلمانہ دے اندر انتشار ہی پیدا ہو رہا ہے، کدی اتحاد تے اتفاق نہیں پیدا ہو۔ پھر ہر مولوی اپنے مذہب دا دفاع کرنا شروع کر دے سی، او اکسی تو کرا رہے، او اکسی تو کرا رہے۔ کم از کم بندے دے اندر اتنا حوصلہ ہونا چاہیے ہے کہ جتھے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دا معاملہ ہوئے، اتھے بندہ اپنی جماعت تے ذات تے تعصب نو چھوڑ کے دفاع کرے تے صرف محمد رسول اللہ دی شریعت دا کرے۔ یہ آج کل چنگے بلے مولوی طبقے دی یہ حالت ہے۔ ہن عوام نو بندہ کیا سمجھا ہے؟ مولوی آدمی جدہ سٹیج تے بہ کے کوئی غلط جملہ بول سی، پتہ نہیں اس جملے دا کتنے لوگاں تے اثر ظاہر ہو سی، کتنے نو گمراہ پیا کرے دا ہے۔ یہ ممبر رسول ہے، اس تے ہر لفظ او بولو جس کا معید تے مصدق یا قرآن ہوئے یا محمد دی زبان ہوئے۔ کم از کم جب کسے بھلے ہوئے دی اصلاح نہیں کر سکتے تو گمراہ نہ کرو۔ جس عالم دے دل وچ خوف خدا نہیں، منبر رسول تے بہ کے وراثت پیغمبر دی عزت تے قدر نہیں کردا، ایسے عالم نو اللہ کے آتا ہے۔ اللہ فرماتا ہے کمثل الحمار یحمل اسفارا، ایک کھوتے انہیں انجے سمجھو انہاں دی کانڈ تے بورے دے وچ سلاں لڈیاں ودیاں۔ کمثل کیا ہے نا؟ کھوتے دی کانڈ دوتے بندہ سونے دیاں سلاں لڈے جا، کھوتے نو سوا بھار دے اٹھاں دی قدر تے شان دا پتا۔ ایسا عالم کتاباں نال تا لڑیا ودا ہے، خوف خدا کوئی نہیں، بس صرف چاہندا ہے جو میرا اے تونگ بھریندا رہ جاوے۔ اللہ فرماندا ای ہو جائے مولوی تے کھوتے چ ایک تیل دا بھی فرق۔ اللہ شاء اللہ اسا مولویاں نو بھی راہ ہدایت تے چلن دی توفیق نصیب فرمائے۔ اسے واسطے میں اکثر عرض کردا ہوں نا بھائیو، چھوڑو دنیا دیاں کتاباں نو، اللہ دی کتاب قرآن نال محبت پیدا کرو۔
اللہ دی قسم ہے اگر دنیا دا اختلاف مٹاونا ہی نے اپنے دل وچ اطمینان لاونا چاہندے ہو اپنے گھر دے اندر دھیاں پتراں دے اندر امن سکون عزت شرافت لے آونا چاہندے ہو ساری دی ساری عزت تے شرافت دا خزانہ ایک اللہ نے قرآن نصیب فرما دیتا ہے اللہ دے قرآن دی جتنی بندہ عزت کرے اتنا زیادہ اللہ مسلمان دی عزت نو دوبالا کر دے